فرمایا موسیٰ جیڑا رب ستویں پتھر دے پیٹ چ رزق دے سکتا ہے وہ تینوں نہیں دے سکتا تے نالے دے کیڑے دے منہ نہ کن لائے آندا کی ہے بیا کیڑا کہہ رہا سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي موسیٰ جی پاک او ذات جڑی ستویں عرش تو ستویں پتھر دے پیٹ چ مینوں ویندی ہے پئی پاک او ذات جڑی ستویں عرش تے ستویں پتھر دے پیٹ چوں میریاں پکاراں پئی سندی ہے پاک او ذات جڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے مینوں بھلدی نہیں حضرت عمر کی فرماندے نے وہ صبح گھونسلے جو پرندے اڑتے ہیں نا تو خالی پوٹا لے کے اڑتے ہیں تو ایویں ہی نسیا پھرنا ہے دکان دی سیل کٹ بابا جی تویر دیا جی سیل کٹ ہو گئی ہے وہ بھی اگو ریٹ ہے 5000 والا لینا کہ 10000 والا لینا آدھا جا چنگا وہ دیو 10000 والے 2 لے لے انہوں 20000 دیا تو رب اگے استغفار نہیں سو کی تھی استغفر اللہ واتوب الیک میرے پیغمبر نے فرمایا من اکثر الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ورزقہ من حیث لا یحتسب تو استغفار کثرت نہ کر دنیا دے سارے غم دور کراں گا ساریاں تنگیاں نو آسانیاں وچ بدلاں گا رزق اتھوں دیاں گا جتھوں وہم و گمان بھی نہیں کردا وہ بھی آندا ایک پکھے نہ بن چنی جو جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا تاکہ پار تھلے رکھ چنی جو جو پار پے گا تیرا بیڑا گرک ہو جائے آقا فرماندے نے صبح پرندے اڑتے نے گجراں والے تے باسیوں سنو حدیث پرندے خالی پوٹا لے کے اڑتے نے انہاں دے کوئی کارخانے نہیں کوئی دفتر نہیں بولو کوئی فیکٹریاں شام پیندی ہے پوٹا بھر کے واپس اپنے گھونسلیاں چ فرمایا تیرا توکل نہ پرندیاں وانگو ہو جائے میں تینوں زمین دی دھرتی تے بھوکا مرن ہی نہ دیا وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم توحید کے شان قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد
وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک الالام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن ستے زمینہ، ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی ہے؟ پھر وہ خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی ہے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے تساں احباب نے میرے تو قبل میری جماعت دے جید علماء اور خطابہ دے خطابات نو سنے ہیں، اور میں انشاءاللہ تعالی عقیدہ توحید دے حوالے دے نال تساں احباب دے سامنے قرآن و حدیث دے آئینے دے اندر اپنی معروضات اور گزارشات نو پیش کرنا چاہنا۔ اللہ تعالیٰ اج دا یہ پروگرام کروانا ساڈے پائی لیاقت رحمانی صاحب، پائی عمران صاحب جو کہ دبئی دے اندر بیٹھے نے، بار بار فون تے رابطہ، پھر انہاں دے تمام رفقا عزیز و اقارب، اور میرے انتہائی محترم بھائی مولانا جابر گرجاخی صاحب، اللہ تعالیٰ سب دا پروگرام کروانا، تساں احباب دا کے سننا، اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال، مکمل یکجہتی دے نال اللہ اور اس دے رسول دیاں باتاں نو سنو۔ اللہ دے نے میریاں گلاں تو دھیان نہ سن، جدوں میدان محشر چ تیری گل تیری بیوی نہیں سنے گی، بچے نہیں سنن گے، بہن بھائی رشتہ دار عزیز و اقارب یار بیلی نہیں سنن گے، تو دنیا چ میریاں گلاں دھیان نہ سنیاں ہون گیاں، پھر میدان محشر دے اندر تیریاں گلاں میں رب دھیان نہ سنا گا۔ اور یہ مل کے بیٹھنا اینو معمولی نہ سمجھیا کرو کہ اے جلسے جڑے قرآن و حدیث دے پروگرام ہوندے نے، یہ کوئی عام پروگرام نہیں۔ توجہ ہے نا سارے دی؟ نبی علیہ السلام نے فرمایا، حضرت ابو امامہ اس حدیث دے راوی نے، ان نبی امامہ رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كاجر حاج تاما حجته۔ نبی علیہ السلام دی حدیث، ایک بندہ مسجد دے اندر آیا ہے، نماز پڑھنے واسطے تو آلریڈی آیا ہے، لیکن وہ گھروں ارادہ لے کے آیا ہے کہ آج مولانا عمر صدیق صاحب آ رہے ہیں، مولانا بنیامین عابد صاحب آ رہے ہیں، مولانا حنیف ربانی صاحب آ رہے ہیں، جماعت دے خطباء، لیکن میں خیر دی گل سیکھنی ہے۔ لا یرید الا ان یتعلم خیرا، خیر دی گل سیکھن آیا ہے۔ ہن خیر دی گل کیڑی ہے؟
قرآن بھی خیر ہے تے نبی دی حدیث بھی. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم. قرآن بھی خیر اور نبی دی حدیث بھی. دنیا دی کسی تیسری بات نو خیر نہیں کیا گیا. اور امت بھی خیر ہے. کنتم خیر امت. تے جس رات قرآن آیا لیلۃ القدر خیر، اور قرآن تے پڑھن پڑھان والے خیرکم من تعلم القرآن وعلم. جس زمانے چ قرآن آیا خیر القرون کرنی، زمانہ زمانے چ خیر ہے. نبی علیہ السلام نے فرمایا یہ خیر دی اینو نماز دا ثواب ملنا ہے، او دا ثواب الگ ہے، لیکن ارادہ لے کے آیا میں خیر دی گل سیکھنی ہے. اللہ نے خیر دی گل سکھان والے تے خیر دی گل سیکھن والے دعا نو کان لہو کا اجر حاج تا من حجتہ، اللہ مبرور مقبول حج دا ثواب عطا کر دے دے. اس ٹائم تو ہی سارے ہی حاجی بیٹھے ہو نبی دی حدیث کے مطابق. جہان غلط ہو سکتا ہے، سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم. تو میرے ذمہ مضمون لگایا گیا عقیدہ توحید دا. توجہ ہے سارے. اسلام دے کنے ارکان نے؟ بولو بولو. پاویں کوئی اہل حدیث ہے او دا بھی اسلام یہی ہے، بریلوی اہل سنت ہے او دا اسلام بھی، بولو بولو دیوبندی او دا اسلام بھی. اسلام دے ارکان کنے نے؟ پہلا رکن کیڑا ہے؟ شہادت اللہ الہ، بولو پڑھ لو لا الہ الا اللہ محمد رسول اللہ. اعمال باچنے وَتُقِيمُ الصَّلَاةَ وَتُؤْتِيَ الزَّكَاةَ وَتُصُومُ رمضان وَتُحِجُّ الْبَيْتَ. اعمال باچ عقیدہ فرنٹ تھے، پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا. جس کلمے نو پڑھ کے بندہ اسلام تے داخل ہوتا ہے نا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا. لا نقطے تو خالی، الہ الا اللہ محمد رسول اللہ. رب نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت ایک نقطہ بھی گوارا نہیں. بولو ایک نقطہ گوارا نہیں. جے جائے کہ دو ٹائی بندہ شریک ہوئے وہ تو بات ہی گل ہے، پورے کلمے تے ایک نقطہ رب نو گوارا نہیں تو پھر انہوں شریک کیویں گوارا ہوئے گا؟ کلمہ پڑھے ہے، نماز بعد چے، زکات اعمال بعد نے، عقیدہ پہلے وے. تیرے اعمال دا جڑا مکان ہے نا، نماز روزہ حج زکات اعمال جنہیں نے، انہاں دا مکان عقیدہ توحید دی نیت تے کھڑا ہے. عام عمارت ہے نا، تھلے نیت جنی مضبوط ہوئے گی اتنے عمارت جنی مرضی بنا دیو، جنی مرضی منزلہ بنا دیو، انہوں ڈیر کوئی نہیں. تے جے تھلے نی پولی ہوئے تھوڑی دیر تو بعد دیواراں چ دراڑا پہ جان گی. دنیا دی عمارت مضبوط ترین نی دی محتاج ہے. اس طرح تیرے میرے اعمال دا جڑا مقام ہے وہ عقیدہ توحید دی نی دا محتاج ہے. نی مضبوط ہے، اعمال مضبوط ہے. اور قرآن نے بھی کہا ان الذین آمنوا وعملوا الصالحات، ایمان پہلے تے نیک اعمال بولیے بولیے باچ. ایمان کی آنے نا فلانا بندہ بڑا ایماندار ہے. ایمان دا لفظ سن دیو، ایمان ہے کی ہے؟ کنوں ایمان کیا جاندہ ہے؟ ایمان تینہ چیزاں دے مرکب دا نام ہے. سنیے ذرا توجہ نا. اقرار باللسان، تصدیق بالقلب، عمل بالجوارے. زبان نہ کلمہ پڑھ کے اقرار کرتا ہے، دل نہ تصدیق کرتا ہے جو میں زبان چکیا بالکل حق کے سچے پاک کے لا شک کے، پھر وہ دے مطابق نیک اعمال کرتا ہے. اے بندہ مومن ہے. ایک بندہ زبان نہ اقرار کرتا ہے، دلوں تصدیق نہیں کرتا، یہ بندہ منافق ہے. گل نہیں سمجھ آ رہی؟ ایک بندہ زبان نہ اقرار کرتا ہے، دلوں تصدیق کرتا ہے، نماز نہیں پڑھتا، زکات نہیں دینا، روزہ نہیں رکھتا، توفیق حج نہیں کرتا، ہے بندہ فاسق فاجر ہے.
एक बंदा कलमा भी नहीं पढ़ता, तस्दीक भी नहीं करता, अमल भी को नहीं चंगा, ये बंदा की है? बोलिए काफर। हुण एक बंदा जबान ना कलमा पढ़ता है, कलमे दे म्यार ते पूरा नहीं उतरदा, कलमा पढ़ी जाता है कि रब तो इलावा इलाह कोई नहीं, मुश्किल कुशा कोई नहीं, हाजत रवा कोई नहीं, मुख्तारे कुल कोई नहीं, ला इला नहीं, इला नहीं, मुश्किल कुशा नहीं, हाजत रवा नहीं, मुख्तारे कुल नहीं, गंज बख्श नहीं, रंज बख्श नहीं, लजपाल नहीं, गरीब नवाज, इल्लल्लाह मगर कल्ला अल्लाह। बोलिए अल्लाह। ते कलमे का ही रौला है, बोलते नहीं। इधर मेरे वाल देखो, एक लफज है अकीदा, अकीदा तो ही सुनते हो ना, अकीदा तेरा अकीदा की है, आंदे हो कि नहीं? अकीदा अकद विचों है, एक लफज है अकद, एक है अकीदा, तीजा लफज है अकीदत। अकद का माना की हुंदा है? बोलो यार, देसी जबान है, एडे अनपढ़ नहीं तुम है। अकद फलां दी बेटी दा फलाने दे बेटे ना की हो गया, अकद हो गया। अकद का माना की है? गिरा गंढ। हुण जिस औरत दा जिस मर्द ना निकाह हो जाए, तवज्जो करना, वो औरत कपड़े नहीं धोंदी, गुजारा जिन्ना दा हुंदा है बोलो है, तो जिन्ना दा नहीं हुंदा चुप करो। अगर वो बादे वेले रोटी टैमी बटैमी देंदी है, गुजारा हो जाएगा, करना पैना है। हुण कानून भी पास हो गया, तो जिहड़ा बंदा बुढ़ी नूं घरों कढेगा 6 महीने कैद है, कानून पास हो गए या होंदे। इस वास्ते ध्यान ना हुण हथ लाया जी बीबियां, कपड़े नहीं धुपे गुजारा हो जाएगा, रोटी टाइम ना नहीं मिली गुजारा हो जाएगा, करना पैना है। बंदा बाहरों अचानक घर आए ते अगे होर कोई वड़िया होए, हुण गुजारा हो जाएगा? नहीं ना होएगा। वो आखे जी होया की जे, मैं अगले दिन मिर्चा बहुतियां हांडी च पा छड़ियां, तुहां कुछ नहीं आख्या, नमक बहुता पै गया कुछ नहीं आख्या, कपड़े धोते नहीं दिते कुछ नहीं आख्या, रोटी टाइम ना नहीं, ऐ मिर्चा ही वध पईयां ने, हुण की होया? आंदा जेड़ियां मिर्चा मैनू लगियां ने ओदा तैनू नहीं ना पता। हुण जिहदे नाल तेरा निकाह होया, निकाह दी गंढ वजी है, ओदे नाल तैनू अपने बिस्तर ते शरीक वारा नहीं खांदा, खाना भी नहीं चाहिए। ये गैरत है, तेरी गैरत, जिदे नाल तेरी गल वजी है, तेनू अपने बिस्तर ते शरीक वारा नहीं खांदा, उत्तों आवाज आउंदी है, इधर ला इला पढ़ के तौहीद दी गंढ मारी आ, जमीन तो लग के आसमान तक सारा ही खला गुनाहां ना भर दे, पर शिरक ना लैके आई जिदे नाल तेरी गंढ वजी है, तेनू अपने बिस्तर ते शरीक वारा नहीं खांदा, मैनू भी ईमान दे बिस्तर ते शरीक वारा नहीं खांदा। को समझ आई जे कि कोई ना? दमिश्क दी जामिया मस्जिद च ना एक बंदा आ गया, कि तो पिंड दा देहाती बंदा ही आंदा है, मैं पूछ के ते आवां मौलवी साहब ने शिरक किनू आंदे ने? मौलवी क्यों आंदे ने शिरक नहीं करना, शिरक नहीं करना, उलामा कुरान भी आंदा है, ते शिरक किनू आंदे ने? मैं पूछ के आवां, बह यार चिट्टी पतलून आज बह थले, किधर चले? मौलवी साहब ने मसला पूछन आ गया। मौलवी साहब कहन लगे, तई तू मसला पूछने वास्ते है, रहना ही कि जाना ही? आंदा नहीं जी मैं रहना है, तो मैं बड़ी दूर तो आया पिंड तो मैं मसला पूछना है, शिरक किनू आंदे ने? मौलवी साहब कहन लगे सवेरे फजर दी नमाज पढ़ावांगा, तो फिर सारे बंदे इकट्ठे होणगे, उदों मसला पूछी, उदों तेनू दसांगा शिरक किनू आंदे ने। मौलवी साहब ने दी चारपाई डाह दी, इस तरह बारी सी, परले पासे रहायश सी, मौलवी साहब बारी उन्हें अंदरों जाके खोल छड़ी, अद्धी गुरात हुई, घर गए मौलवी साहब, आंदे ने अल्लाह लिए एक मेहमान आया बड़ी दूरों, ते अध को पा आटा गुन नहीं, तो उस आटे नूं पानी नहीं लाना, उन्होंने देसी घ्यो च गुनना, तो तलवे च रख के ना 3-4 परौंठे पका लई, ते 8 को देसी आंडे जिहड़े ने ना 8-10 नाल बना लई। वो मौलवी की बुढ़ी कहन लगी, किहड़ा बंदा है जिहड़ा मौलवियां दे घरों आंडे खाण आ गया, इन्हां दे घरों ते बई लस्सी ना किसी नूं लभे, आंडे खाण आ गया, ये कित्थों आया जे मेहमान जिन्हों तलवे परौंठे देसी घ्यो दे नाल आंडे खवाण डे हो? उन्हें कहा रिश्ता लैके आया मेरे वास्ते, आंदा एक बड़ी खूबसूरत लड़की है,
وہ دین پڑھی ہے मौलवी जी थोड़ा निकाह कर देने वो भी दीन का काम करेगी तुही भी करे मौलवी साहब ने इन्नी गल की ते मौलवी की बुढ़ी ने अद्धी रात को गालां दी फैरंग खोल दी विच ही मेहमान ते विच ही मेजबान हुण मेहमान सुनदा ही पिया वो बारी खुली सी ना डायरैक्ट गालां दी फैरंग आ रही सी वो जरा को मट्ठी होने लगे मौलवी फिर छेड़ते कोनी फिर की है रिश्ता ही लै गया रात एवं ही लंघ गई सवेरे नमाज पढ़ाई मौलवी साहब ने तो उन्हें क्या ही सवेरे नमाज तो बाद तू मसला पूछी उन्हें जुत्ती फड़ी तो निकलन की की मौलवी साहब आंदा ना उरा मसला ते पहुंच जा आंदा मौलवी जी मसला तो थोड़ी बुढ़ी ने हल कर छड़िया आंदा वो किवें है जी वो छोटे जे घर दी मालक है उन्होंने अपना शरीक वारा नहीं खांदा ते जेड़ा पूरी कायनात दा मालक है उन्होंने शरीक किवें वारा खाए उन्होंने किस तरह खाए अल्लाह ने जमीन वाले हो तुसी दुनिया दे आरजी वारस हो असी आरजी वारस आ कोई 10 मकान ने 5 ने 10 ने बाबे का इंतकाल होना है नाल ही इंतकाल ਉਹਦੇ ਬੱਚੇ ਦੇ ਨਾਲ ਜੜ ਜਾਣਾ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਤੇ ਆਰਜ਼ੀ ਹੋਏ ਨਾ ਹੁਣ ਸਾਡੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਕੋਈ ਨੌਕਰ ਕਬਜ਼ਾ ਕਰੇ ਕੋਈ ਸ਼ਰੀਕ ਕਬਜ਼ਾ ਕਰੇ ਕਰਨ ਦੇਨੇ ਆ ਅੱਲਾਹ ਦੇ ਤੂੰ ਆਰਜ਼ੀ ਵਾਰਿਸ ਹੋ ਕੇ ਤੈਨੂੰ ਆਪਣਾ ਸ਼ਰੀਕ ਵਾਰਾ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਤੇ ਮੈਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦਾ ਹਕੀਕੀ ਵਾਰਿਸ ਆ ਮੈਨੂੰ ਸ਼ਰੀਕ ਕਿਵੇਂ ਵਾਰਾ ਖਾਏ तो सब ये है अकीदा बाबा जी किधर चले हो भाई ये है अकीदा इधर मेरे वाल देखो हुण है अकीदत अकीदत जान के अकीदे दा बेड़ा बोलो यहूदिया ने कहा कि उज़ैर अल्लाह दा बेटा है कादे च क्या सी होना अकीदत ही क्या है ना वकालतिल यहूद उज़ैर इब्नुल्लाह ईसाइया ने कहा ईसा अल्लाह दा बेटा है बल्कि 25-30 पादरी इकट्ठे होके आए आन के कहने लगे जी तुसी आंदे हो मैं अल्लाह दा नबी हाँ फरमाया मैं कहंदा ही नहीं मैं है ही नबी हाँ साडा एक सवाल है तुसी हजरत ईसा दे बाप दा नाम दस दियो असी तुहाडा कलमा पढ़ लैने आ नबी अलैहिस्सलाम परेशान हो गए आवाज आई महबूबा परेशान क्यों है इन्हां नूं कह ना इन्ना मसला ईसा इंदल्लाहि कमसली आदम इन्हां नूं कह तुसी आदम दे मां ते बाप दा नाम दस दियो मैं ईसा दे बाप दा नाम दस देना कहने लगे जी आदम दा ते मां प्यो ही कोई नहीं फरमाया जेड़ा रब बगैर मां बाप तो आदम नूं पैदा कर सकदा वो बगैर बाप तो ईसा नूं पैदा करन ते कादर नहीं इन्नल्लाह अला कुल्ली शैइन कदीर वो ते कादर है जिवें चाहे उवें कर सकदा जिवें चाहे उस तरह ही कर सकदा उन्होंने कोई पूछने वाला नहीं ईसाई लाजवाब हो गए ईसाइया ने कहा ईसा अल्लाह का बेटा है यहूदिया ने कहा उज़ैर अल्लाह का बेटा है गुस्सा न करे अजे माजर चाहना साडे मुसलमान भाइयों ने कहा नबी नूर ही नहीं नूर मिन नूर इल्लाह अल्लाह दे नूर विचों नूर है क्या कि नहीं बोलो मुशरिकीन मक्का ने कहा फरिश्ते अल्लाह दी बेटियां ने ते रब ने ऐलान कीता अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा वलम यकुल लहू शरीकुन फिल मुल्की वलम यकुल लहू वलियुम मिनज़्ज़ुल्ली वकब्बिरहू तकबीरा सारियां तरीफा उस अल्लाह वास्ते ने लम यत्तखिज़ वलदा जिदी औलाद कोई नहीं जिदी औलाद जेड़ा औलाद तो पाके लम यकुल लहू शरीकुन फिल मुल्क ओदी बादशाही दे अंदर शरीक कोई नहीं आ कुरान दा एक और मुकाम सुनावा अल्लाह फरमांदे ने बदी उस समावाति वल अर्द अन्ना यकूनु लहू वलदुन वलम तकुल लहू साहिबा व खलक कुल्ल शैइन व हुवा बिकुल्लि शैइन अलीम अल्लाह फरमाते ने ज़मीनां ते आसमानां नूं नए सिरे तो पैदा करने वाला कौन है
بولو بولو جنہ دا عقیدہ اللہ ہے زمین آسمانہ نو پیدا کرنے والا کون ہے تے اللہ کون ہے انا یکون لہو ولدن اللہ دی ذات ہے جدی اولاد کوئی نہیں ولم تکن لہو صاحبہ اللہ دی ذات ہے جدی بیوی بھی کوئی نہیں وَخَلَقَ كُلَّ شَيْءٍ ہر چیز نو پیدا کرنے والا ہے ہر چیز نو جانن والا ہے قرآن فرمایا قُلْ هُوَ اللَّهُ احد سونیا کہہ دے اللہ کلا ہے اچھی بولو اللہ ایک قرآن دی واحد صورت ہے جدی ابتداوی احد ہے انتہاوی احد ہے آہد تو شروع کیتا ہے آہد تے ہی ختم کیتا ہے علماء موجود نے عربی گرامر دے اندر دنیا دا ایک واحد لفظ اللہ ہے جدی رب نے تسنیہ بھی نہیں بنائی تے جمع بھی نہیں بنائی جدے نام دی تسنیہ جمع نہیں او دی ذات دی تسنیہ جمع کیوں بنانا ہے سونیا کہہ دیو اللہ احد اللہ بولو بولو جنہ دا اللہ کلا اچھی بولو اللہ اللہ الصمد اللہ بے نیاز ہے ادھر میرے وال ویکھو پترا تو بے نیاز تیاں تو بے نیاز سوریاں تو بے نیاز بیٹیاں تو بے نیاز سالیاں تو بے نیاز نانکیاں تو بے نیاز دادکیاں تو بے نیاز اللہ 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 کنبے قبیلے خاندان تو بے نیاز اللہ کھان تو بے نیاز پین تو بے نیاز سون تو بے نیاز مرن تو بھی بے نیاز جی وہ کھاندہ نہیں ہو کھواندہ ہے وہ پیندہ نہیں ہو پلاندہ ہے وہ پہندہ نہیں ہو پہناندہ ہے وہ سوندہ نہیں ہو سواندہ ہے اللہ الصمد سمد دا معنی ہے وہ کسے دا محتاج نہیں پوری کائنات او دی محتاج ہے سمد دا معنی ہے وہ کسے کولو نہیں منگ دا پوری کائنات او دے کولو منگ دیئے سمد دا معنی ہے وہ دی بادشاہی نو زوال کوئی نہیں وہ کسے کو نوٹ تے ووٹ دے لے کے نوٹ دے کے بادشاہ نہیں بنیا اللہ الصمد سمد کون ہے لم یلد ولم یولد نہ او دے وچوں کوئی پیدا ہویا بولو عیسیٰ نو اللہ دا بیٹا کہن والے ہو عزیر نو اللہ دا بیٹا کہن والے ہو مشرکین مکہ نو کیا فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں کہن والے ہو لم یلد ولم یولد اگے کی کیا ہے وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا آؤں جے نا کل ہو اللہ ایک دفعہ پڑھئے تو 10 پاریاں دا سواب ہے جیڑا کل ہو اللہ ایک دفعہ پڑھ دا کنے پاریاں دا 10 پاریاں دا سواب ہے 3 دفعہ پڑھیں گا پورے قرآن دا سواب ہے کل ہو اللہ 10 دفعہ پڑھیں گا اللہ جنت تیرا ایک محل بنا دیں گے حضرت معاویہ بن معاویہ نبی دے صحابی نے آوا یو آوی معاویتن پتہ ہے نا مانا کی ہے جیڑا کفر نو لوہے دے چنے چبائے انہوں عربی چ معاویہ آندے عام چنے نہیں لوہے دے چنے چبائے اے فوت ہے نا معاویہ بن معاویہ المزنی رضی اللہ تعالی تے نبی علیہ السلام نے دا جنازہ پڑھا کے فارغ ہوئے تے جبریل آن کے آندے السلام علیکم نبی علیہ السلام فرما دے جبریل تو ہی آئے ہیں آندہ جی میں کلا نہیں آیا میں 70,000 فرشتہ لے کے آئے 70,000 فرشتہ لے کے آئے فرمایا جبریل یہ معاویہ دا کیڑا عمل سی تو 70,000 فرشتہ لے کے تو جبریل آندے محبوب جی کان یقرأ قل هو اللہ احد قائدن قائمن راکبن ماشین قائدن یہ صحابی اٹھدا بہندا سواری تے سوار ہوندا چلدا پھردا کل ہو اللہ 24 گھنٹے پڑھدا سی یہ فوت ہویا اللہ نو آسمان تو منو کیا جبریل میرے بندے نو کل ہو اللہ نہ بڑا پیار سی مینوں اے دے نہ بڑا پیار ہے 70,000 فرشتہ لے جا میرے بندے دا جنازہ پڑھ کے
वल्लाहु अहद। हुण बाबे समसाम ने थे कैमरा फिट किया, आंदे ने अपनी वडियाई करें इन्नी अन अल्लाह आख के दे तसल्ली मोमिना नू, नसरुम मिन अल्लाह आख के ना उम्मीदा आसिया नू फिर दे दिती उम्मीद अपने फजल थी ला तक ना तू मिर रहमतिल्लाह आख के जात तेरी इलम तेरा तू आपे सिफता कीतियां इब्तदा कुरान थी अल्हम्दुलिल्लाह आख के इल्मा वाले करन ख्वाहिश कुछ होर भी पढ़ लईए कीता पाबंद सब नू तू इत्ता कुल्ला आख के आसियां दे वास्ते बुआ करम दा खोलिया फिर आपे आवाजा मारियां तूबू इल्ला आख के नहीं गुजारा समसान दा तौहीद मनन बगैर तू सारे पासे घेर ले कुल हो वल्ला आख के पढ़ लो कुल हो वल्लाहु। मैं थोनू रात अज कुल हो अल्लाह ही पढ़ानी है, ध्यान ना पढ़ो क्योंकि साडे पाकिस्तान के वजीरां नू नहीं आउंदी बाबियां नू आउंदी। कुल हो वल्लाहु सोनिया कह दियो अल्लाह, उच्ची बोलो अल्लाह। कल्ला अल्लाह कौन है? इधर मेरे वाल वेखो, अल्लाह हुल्लज़ी जाल लकुमुल अर्ज़ करारौ वस्समाअ बिनाअ वसव्वरकुम फअहसन सुवरकुम वरज़क़कुम मिनत तय्यिबात ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फतबारकल्लाहु रब्बुल आलमीन। इधर मेरे आल देखो, हो वल हयो ओ जीवे जीवे नित जीवे, हो वल हयो ला इलाहा इल्ला हुआ फदऊहु मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह कौन है? जिन्हें आसमान का लेंटर पाया। साडी मसीत का लेंटर पिया ना, थले बीन पे ने, दीवारा ने उत्ते बीन पे ने, विच थंब बने ने। इस लेंटर की लंबाई ते चौड़ाई का पता है इंजीनियर को, लंबाई इन्नी है चौड़ाई इन्नी, लेकिन अल्लाह ने जेड़ा मैं लेंटर पाया दुनिया का कोई इंजीनियर दसे दी लंबाई ते चौड़ाई कितनी है। उन्हें बगैर थम्मा तो ही खिलार छड़िया, तो बगैर सहारे तो बगैर दीवारा तो माजरत गुस्सा नहीं करना। आ जेडे मुश्किल कुशा बाबे धोंदे फिरदे ने, इन्हां नूं कहो कपड़े दा तंबू ही बगैर बासा तो खिलार देण, बोलते नहीं, कपड़े दा तंबू खिलार देण। मेरे मालिक ने बगैर सहारे तो इतना बड़ा तंबू तान छड़िया। जरा गौर कर, और रब्बुल आलमीन साडियां छत्तां ने ना कईयां नूं घोण लग जाता है, लगता कि नहीं? कोई देर तो बाद लेंटर भी सीमेंट थले सुटना शुरू कर देंगे। अल्लाह ने मेरे लेंटर वाल वेख ना कदी डिग्गिया ही ते ना कदी घोण लगे ही। बोलो असी थले सीलिंग कराने विच निके निके बल्ब लाने, मौलवी जी मौलाना जाबर साहब आओ जरा वेखो कैसी सीलिंग है, कमाल नहीं हो गया, पैसे चार लग गए ने वेखो। ते अल्लाह ने कदी नेरी को रात होए ते मकान की छत ते लम्मा पिया होए, मेरी सीलिंग वाल भी वेख्या कर। बोलते ने किते 100 वाट का बल्ब है, किते 1000 वाट का बल्ब है। आ जिहड़ा चन जे ना ये जमीन की गुलाई के बराबर जे, ते चन नालों 166 गुना बड़ा सूरज है, ते बगैर संगला तो ही उन्हें टंग छड़े ने। अपने वक्त ते आ रहे ने, जा रहे ने। चंद भी सजदा करता है, तारे भी सजदे करते हैं, सूरज भी रब नूं सजदा करता है। दुनिया की कोई ऐसी चीज नहीं जिहड़ी रब नूं सजदा नहीं करती। और बेनमाजा तू क्यों नहीं करता? फिर हवा चलती है, कदी उन्हें बिल लिया जेडे देंदे हो चुप कर रहो। इत्थे पखा चलाते हो महीने बाद 200 तो यूनिट उत्ते के चल गया जे,
بولتے نہیں اتنے نہیں چلن دینا موٹر چلانے ہو بل دیندے ہو کہ نہیں بولو بولو اور بولو تو صحیح اب بتیاں بال دے بل دیندے ہو کہ نہیں اللہ نے ہوا دے چلن دا بل نہیں آوندا بارش دے برسن دا بل آوندا نہیں آوندا اس طرح ہی ہے نا سورج دی روشنی دا بل تاریاں دے بلن دا بل اللہ نے بل دین دا چاہی نا ایتھے 5 ٹائم آ کے وضو کر کے اپنی پیشانی میرے قدمہ چ رکھ دے بل میں رب آپ ہی خود ہی ادا کر لا کیویں تاریاں دے اللہ نے نگینے جڑے نے ویختے سہی کیویں آسمان کھڑے نے تھما تھما نہ کوئی دیتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا آئیے ذرا غور کیجئے تیاں دیوے پوت دیوے کون دین والا تیاں اور پتر دین والا کون ہے ذرا اونچی بولو فرمایا قرآن اللہ پاک فرماندے نے یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء وکیما دیکھ لے میں اپنے ایمان دا جنازہ نہ کڈیا کر فلانا پیر جڑا کڑیاں دیندا ہے فلانا بابا منڈے دیندا ہے نہ کریا کر بچے بھی دیندا ہے کون بیٹیاں دیندا ہے کون جے کچھ بھی نہیں دیندا وہ حکیمہ دا معنی کی ہے پتہ جی خاوند تے بیوی دوواں دیاں رپورٹاں ٹھیک نے اولاد کو نہیں اے دا معنی ہے جی ایویں نہ کیا کر للہ ککر تے دے دے پتر ککراں دے پتر ملتے سارے پولٹری فارم والے ہی لے جاندے تے جے بابیاں دے ہاتھ وس پتر تیاں ہوندیاں نا بابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب دے بتی بال نے شیخ مدنی صاحب کاموں کی والے ماشاءاللہ انہوں نے 19-20 بال نے ایک اور دیندا ہے تیاں پوت دیندا ہی رب سونا ان گنت نالے زر مال دیوے لوکی پتران دے مونو سیک دینے تے وہ صرف تیاں ہی دے کے ٹال دیوے کتے پوت بھی نہیں کتے تی بھی نہیں دعا جیانوں کر بحال دیوے کتے اولاداں دے کے کھو لیندا سگوں لامبوں کلے جڑے بال دیوے کتے کوئی نہیں کھان ہنڈان والا تے دولت مین دے وانگ پئی برس دیئے کتے ہیریا جئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا پاویں لاکھ ہنجوان دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے تے گل سن لو پانی تے زمین نو کھلار چھڑیا بدلا چو پانی دا فوارا کڈیا سمندراں چو کڈے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور رب ویکھو کر ہے کمال چھڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اور چیڑی تے ممولے بھی شنگارے رب نے مورا تے رنگ کیویں چارے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے او بندیا تو رب نالو ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے تکبیر
کدے کول نے اور کدے کول نے اختیار؟ قل هو اللہ احد. ہوں اگے آئیے اور رب کنوں آندے نے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ. تھوڑی میری سونی شکل کنے بنائی ہے؟ بغیر ہاتھ لان تو بغیر اسارا تو کنے بنائی؟ تے ماں دی ہندیر کوٹری چ بنائی. دنیا دے مصور کوٹ اسحاق والے ہو گجرا والے تو آنے والے ہو سن لو. دنیا دے مصور مٹی دے باوے بنا سکتے ہیں, لکڑی دے مجسمے بنا سکتے ہیں, پتل دیاں مورتیاں بنا سکتے ہیں, سونے دیاں مورتیاں بنا سکتے ہیں, چاندی دیاں مورتیاں تیار کر سکتے ہیں, اور پانی دے قطرے تو انسان بنا سکتا ہے, صرف رحمان ہی بنا سکتا ہے. کتنے لکھا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالة من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. ایک اور مقام هو الذی, ادھر میرے حال ویکو, هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا. کہتے اللہ فرمان دینے حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. ایک اور مقام یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اور قرآن میں تینوں کتھوں کتھوں پڑھا بندیاں ماں دے پیٹ دے اندر تینوں بنایا ہے, اتھے خراد نہیں لگے جتھے نک کڑے جان دے نے, جتھے تیرے کان پہ بن دے نے اتھے کوئی مشینہ نہیں لگیاں جتھے تیریاں آنکھاں تیار ہو رہیاں نے. تے اے جڑا چھٹا تیرے میرے جسم تے رب نے پایا ہی نا, اینا چو کوئی چیز ضائع ہو جائے, آنکھ ضائع ہو گئی ہے, نہ تینوں کسے نبی دی دکانوں لبنیاں تے نہ ولی دی دکانوں لبنیاں. ہر چیز تیرے جسم تے رب نے ڈبل لا دیتی. اکھاں دو نے, کان بھی دو نے, ہاتھ بھی دو نے, پیر بھی, تے سر ویکھ لیا جے سر. اللہ سر کیوں ایک کے, باقی ہر چیز ڈبل لائیا. فرمایا میرے بندیا تیرا سر بھی ایک ہے تے جھکان واسطے میرا در بھی ایک ہے. ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے, اے سر در تے جھکدا سونا نہیں لگدا. سنت بھی آئے ہو, دیوبندی بھی آئے ہو, وہابی بھی آئے ہو, سارے بیٹھے ہیں اج رل کے. دنیا کوئی نماز ایسی بھی ہے جدے رکوع سجدہ نہیں, بولو ہے وے, جنازہ ہی سجدہ ہے.
بولو سارے نہیں بول دے رکوع کر دے ہو سجدہ کر دے ہو کیوں نہیں کر دے دسو دسو سارے ماشاءاللہ عقل مند دنا بندے ہو ڈیرے دار ہو کیوں نہیں کر دے اگے میت ہے ہن ذرا غور کریا جے میت نبی دی ہوئے میت میرے ابو بکر صدیق دی ہوئے میت میرے عمر دی ہوئے میت میرے عثمان و علی دی ہوئے میت حضرت علی حجویری رحمت اللہ علیہ دی ہوئے میت پیر عبد القادر جیلانی دی ہوئے میت سلطان باہو دی ہوئے میت کسے پیر دی بزرگ دی ہوئے جدو میت 4 فٹ تھائے وہ تو رکوع سجدہ نہیں کرتا جدو 4 فٹ تھائے پھر رکوع تو سجدہ کیوں کرنا ہے بولو جدو میت 4 فٹ تھائے باہر ادو تینوں رب نے اجازت نہیں دیتی کہ تو رکوع تے سجدہ کر سجدہ صرف پھبدا کینوں بولو خالق نو سجدہ پھبدا مخلوق نو نہیں انہیں تینوں بنایا پھر 9 مہینے تینوں خوراک بھی دیندا رہا ہے کتھوں دی اے تو نیرا ماں دی جسم چو ڈاک رب نے چلا دیتی ہے تیری تو نیرا تو ماں دا خون چوستا رہا 9 مہینے تو جدو دنیا تے آیا پھر یہ ناف کٹی گئی تے نشان تیرے پیٹ تے باقی رکھیا ماں نو گال کڈن لگیا پیٹ دے نشان وال تے ویکھ لیا کر یہ بند ہو گیا ہی تے ہن دوجا شروع ہو گیا ہی پہلو دے جسم دا خون چوسی آئی تے ہن 2 سال تک 2 نہراں رب نے لا دیتی ہیں اللہ اندر نے جدو دنیا تے آیا بولن جو گا تو نہیں زبان ہے تیری ہاتھ ہے نے پھردے نہیں اکھاں ہے نے پہچان کوئی نہیں کان ہے نے سن دے نہیں پیر ہے نے ٹر دے ہی نہیں تے اللہ اندر نے رو تو پہ تے روٹی دا انتظام میں کر دینا وا ویکھ لگئی ہن فَلْيَنْظُرِ الْإِنسَانُ او انسانا ویکھتے صحیح نا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ پہلو قرآن علم نجعل لہ عینین وَلِسَانَهُ وَشَفَتَیْن بندیاں میں تینوں 2 ہونٹ دیتے نے زبان دیتی ہے اس منہ دے اندر ماں دی چھاتی نو پا کے بلاں دی پی تو دے دے دودھ اسی تینوں عطا کر دیاں گے سارے کام چھڑ کے ماں دودھ پیاندی ہے کہ نہیں بولو بچہ رون لگ پیا سارے کام چھڑ دیندی ہے ماں لگ چوک کے سینے نہ لا لیندی ایک دن نا انہیں دودھ پیندیاں پیندیاں ماں نو نکی جی دندی وڈی تے ماں نے اتوں ہی چھڑی تے پیو کول بیٹھا انہوں مارنی کیوں ہے اے دندیاں وڈنیاں شروع کر دیتیاں جو پیچھے کر کے ویندا اتے 2 نکیاں نکیاں دندیاں نے تے تھلے بھی 2 نے عرشاں تو آواز آوندی ہے انہوں مارنا جدو دند نہیں سن تیری چھاتی اور دند آ گیا نہیں فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا ترجمہ کیا سبحان شانہ تیریاں ترجمہ ہو جائے تیری خوراک ہی تینوں رب نے مٹی چو پیدا کیتا ہے خوراک بھی بولو تے صحیح مٹی چو اللہ اللہ سبحان شانہ تیریاں اور کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں گنے نال گنڈیریاں کترے ہدوانے نی لال سو سبحانہ کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں یہ تیریاں نے گلکاریاں باغی نے پھل کے آریاں کوئی سرخ رو کوئی زرد رو سبحانہ سبحانہ کتے گائیاں میاں کر دیاں اوہ دودھاں دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو بسو کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے انگور من پر چاننو ریشمی کپا ہنڈاننو کس کس تو ہو
होवां सुरखरू सुबहानहू सुबहानहू किते मोरा पहला पाइया ने किते बुलबुला चहकाइया ने कोयला कुकारा लाइया ने सब गावन तेनू साइया ने किते कुगी आखे हू बहू सुबहानहू किते सब थी बेहतर आदमी ओए कुल खलक कर दिया खादमी किते जो लवे किते को लवे किते बच्चियां को खो के चो लवे तेरे अगे सकदा ही कौन को बोलो इंसान ते हैवान ओदा खा के पल दे हवावां च ने उड़दे ज़मीन ते ने चलदे पानियां दे विच मखलूक वसदी बिना हथा पैरा मच्छी तेज नसदी कच्छू डड्डू केकड़े भी नहरी वसदे पानी विच खेलदे ते पैरी नसदे पानी दे वसिंदे वक्खो वक्ख शक्लां गिनती तो बाहर दंग रहन अकलां गोहा सप सानिया जमीन लब लई खुड्डा च रिहाशी तस्कीन लब लई खुड्डा च कमांदे किथों खांदे पींदे ने अल्लाह जाने किदा सुखा नाल जींदे ने सुनो एक होर भी मिसाल सोनियो दसा अल्लाह पाक दा कमाल सोनियो लकड़ां च घुन ते सयूक पलदी केड़ी जात ओथे दाना पानी गलदी मास खाने शेर बगियाड़ फिरदे बेशुमार बारले ने वग छेड़दे हाथी रिछ बंदर अवारा वेख लो किवें हुंदा उन्हां दा गुजारा वेख लो लूंबड़ा ते सियाने जे पाइयां कोठियां ओ भी नित खांदे यारो राज रोटियां माशाल्लाह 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 पूरी कायनात पूरी कायनात नू खुआने वाला कौन है वो बोलो तो सही एडे सोने रब नू छड्ड के क्यों एवें लांबे जाने हजरत मूसा अलैहिस्सलाम बाबा जी कहन लगे अल्लाह भुख लगी है रोटी चाहिए है फरमाया मूसा अच की है आस है फरमाया पत्थर से मार अल्लाह टुट जाएगा फरमाया अज मैं कह रहा मारते सही मारिया विचों पत्थर फिर होर मार फिर पत्थर सतवें पत्थर दे पेड़ च कीड़ा जिदे मुंह च ताजा सब्ज पत्ता है फरमाया मूसा जेड़ा रब सतवें पत्थर दे पेड़ च रिज़्क़ दे सकदा वो तेनू नहीं दे सकदा ते नाले दे कीड़े दे मुंह ना कन लाए आंदा की है बिया कीड़ा कह रहा सुबहान मैयरानी वा यसमाउ कलामी वा यरज़ुकुनी वला यनसानी मूसा जी पाक औजाद जेड़ी सतवें अरश तो सतवें पत्थर दे पेड़ च मैनू वेंदी है पई पाक औजाद जेड़ी सतवें अरश ते सतवें पत्थर दे पेड़ चो मेरियां पुकारां पई सुनदी है पाक औजाद जेड़ी रोजाना मैनू ताजा रिज़्क़ देंदी है मैनू भुलदी भी नहीं माशाअल्लाह माशाअल्लाह हजरत उमर की फरमांदे ने वो सुबह घोंसलिया चो परिंदे उड़ते ने ना तो खाली पोटा लैके उड़ते ने तू एवं ही नसिया फिरना ये दुकान की सेल घट बाबा जी तवीत दिया जे सेल घट हो गई है वह भी अगो रेट है 5000 वाला लैना कि 10000 वाला लैना आंदा जो चंगा वो दियो 10000 वाले 2 ले लै ओनू 20000 दे है रब अगे इस्तगफार नहीं सु की अस्तगफिरुल्लाह व अतूबु इलैह मेरे पैगंबर ने फरमाया मन अक्सर अल इस्तगफार मिन कुल्ली हम्मिन फरजा व मिन कुल्ली ज़ीकिन मखरजा व रज़क़हु मिन हैसु ला यहतसिब तू इस्तगफार कसरत ना कर दुनिया के सारे गम दूर करांगा सारियां तंगियां नूं आसानियां च बदलांगा रिज़्क़ उथों देंगा जिथों वहमो गुमान भी नहीं करता वो भी आंदा एक पखे ना बन छड़ी जू जू पखा फिरेगा तेरा दिमाग भी फिरेगा ताकि भार थले रख छड़ी जू जू भार पेगा तेरा बेड़ा गर्क हो जाएगा आका फरमांदे ने सुबह परिंदे उड़ते ने गुजरांवाले दे बासियों सुनो हदीस परिंदे खाली पोटा लैके उड़ते ने उन्होंने कोई कारखाने नहीं कोई दफ्तर नहीं बोलो कोई फैक्ट्रियां शाम पैंदी है पोटा भर के वापस अपने घोंसलिया च फरमाया तेरा तवक्कल उन्हां परिंदियां वांगू हो जाए मैं तेनू जमीन दी धरती ते भुखा मरन ही ना दिया इधर वेख लै हुण वेख लै खाना खाई जांदा मां दा दुध पीवी जांदा अवे तेरा बंदोबस्त किने कीता ही इत्थे कोई तीसरा है ही
اج رب دیا صفتاں کھو کھو کے مخلوق چ پانے. مسیتے آنے ہاں تو کی پڑھنے ہاں ایاک نعبد الحمدللہ رب العالمین الرحمن. پڑھ لو مالکی ایاک نعبد و ایاک نستعین. پڑھ دیو کہ نہیں؟ وہ پڑھنے ہاں نا، سارے ہی پڑھنے ہاں. یہ ترجمہ کی خاص ہم تیری ہی عبادت کرنے ہاں، تیرے کولو ہی مدد منگنے ہاں. ایتھے 5 ٹائم وعدہ کیتا ہی باہر نکلنا ہے. یا رسول اللہ مدد دے نعرے پہ مارنا ہے، یا علی مدد پہ کہنا ہے. ایتھے 5 ٹائم وعدہ کیتا ہی تیرے کولو ہی مدد منگنے ہاں. کدی آنا امداد کن از دین و دنیا شاد کن یا شیخ عبد القادر. میرے دوستا یا نماز چ ایاک نعبد و ایاک نستعین پڑھنا چھڑ دے یا مخلوق کولو مدد منگنی چھڑ دے. کوئی تبرہ بازی نہیں، کوئی کسی نو گالی نہیں. جڑی فاتحہ نماز پڑھنا ہے یہ ترجمہ ہی سمجھ لے. رب کبریا دی قسم تو رب نہ شرک نہیں کر سکتا. صرف قرآن دا ترجمہ پڑھ لے. اللہ نے 7ویں پارے 18 نبیوں دا نام لے کے کیا ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ. اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیندا. تے اگے جا کے اللہ نے کیا میرے محبوبہ مینوں تیرے نال پیار بڑا ہے، محبت بڑی ہے، میں تیری ہر ادا نو اپنا قرآن بنا دیتا ہے. لیکن میرا پیار تے قانون تے ضابطہ اپنی او کی ہے لا ان اشرکت لیحبطن اعمالک. سونیا تو ہی میری ذات نہ شرک کرے گا میں تیری زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیاں گا. شرک دی معافی اس نبی نو نہیں جدا کلمہ پڑھیا ہے تے تینوں مینوں ہے. جا تیسرے پارے دی آخری آیت دا ترجمہ کر جا کے پڑھ کے سوئیں. اللہ تیرا مشرک میری زمین نو سونے نہ بھی پڑھ دے میں مشرک کا سونا بھی قبول نہیں کرنا. پوری کائنات دا مالک کون ہے بولو؟ یولج اللیل فی النہار وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي لِأَجَلٍ مُّسَمًّى ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِهِ مَا يَمْلِكُونَ مِن قِطْمِيرٍ. قطمیر دا معنی سمجھتے ہو؟ بولو دے صحیح. کھجور دی گٹک ویکھی جے وہ دے ویچ ایک دھاگا ہوندا ہے تے گٹک دے اوتے ایک پتلی جی جھلی ہوندی ہے. رب آندے نے مینوں چھڈ کے جنہاں کو منگنا اے دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں. یہ قرآن ہے. ترجمہ غلط ہوئے پوری زندگی میں اہل حدیث سے اسٹیج تے نہیں آواں گا. جاؤ قرآن پڑھو. جڑے چھلکے دے مالک نہیں دھاگے دے مالک نہیں وہ 5 کلو دا منڈا کتھوں دے سکتے ہیں؟ اگلی آیت سنو. اگلی ان تدعوہم لا يسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامہ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر. اللہ نے جدو تھی انہوں نے پکار دیو لا یسمعوا دعاءکم یہ تھوڑیاں پکارا نہیں سنتے. وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ اگر سن لین تے قیامت تک جواب یکفرون بشرککم. اے جڑا شرک کر رہے ہو اللہ نے میں سارے بابیاں نو قیامت نو کٹھیاں کرنا ہے. میں رب نے پوچھنا تسی آکھیا سی ساڈیاں قبراں تے عرس کرایا جے میلے کرایا جے بکرے چھترے دیا جے قوالیاں کرایا جے چادراں چاریا جے. قرآن آندا یکفرون بشرککم اے تیرے شرک تو سارے بابے انکار کر دیں گے. ترجمہ جے ترجمہ اگر غلط ہوئے میری وہ سزا جڑی چور دی سزا. اگر ترجمہ ٹھیک ہے پھر اپنا عقیدہ تو ٹھیک کرو نا یار. پوری کائنات دا مالک کون؟ ساری دنیا
اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرغی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پیا دیندا ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردا بچہ ہے بلی نو ویکھ کے ماں ول پجدا نسدا ہے آ گیا خا مالک آ گیا خالق بلی نو ویکھ کے ماں ول نسدا پجدا ہے آ گیا دشمن ماں نو دسدا ہے اے سجل دشمن دی اینو کنے گل سمجھائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے آنڈا ویکھیا جے کہ نہیں بولو دے صحیح کوئی آنڈے ہو بولو آنڈے کنیاں چیزاں نے دو ایک سفیدی تے ایک الگ نے مکس نے الگ نے نا آنڈے نو لوڈ کرنے ہلیا لایا تے پھر شاپر چ پا کے پھر آندا ہی ہلاندا رہے اتوں آواز آندی ہے میری قدرت ویکھ آنڈے نو اینا ہلائے میں دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دتا تے جے آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے پھر کی آنے آنڈا گندا ہے جی مشرق گندا ہے آنڈا بھی گندا ہے کتنے سٹنے گندے آنڈے نو روڑی تے گندی نالی چ گندی ٹوکری چ اللہ نے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تے تینوں بھی گندا آنڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وکھا دیا گا پھر یہی آنڈا ہوندا ہے کتنے مرغی تھلے فارمی نہیں فارمی جو کوئی چیز پیدا نہیں جو نہ دا ماں نہ پیو فارمی نہ کھوایا کرو ہاں فارمی کھا کے پھر توحید بیان نہیں ہوتی بول دے نہیں توحید سننی ہے تو دیسی کھوایا کرو اللہ دیسی آنڈا مرغی تھلے ہے 18 دن 19 دن گزرے جڑی آنڈے دی سفیدی ہے نا او دا چوزا بنتا ہے زردی دا نہیں او دا چوزا بن نکی جی چونج بن گئی پہنچے بن کے اتنے ریشم ورگی لوئی ہو گئی تے جڑی زردی ہے نا اللہ اس چوزے دی آنڈے دے اندر خوراک بنا دیندے نے پھر آندے اللہ نے چوچیا باہر آ بھائی چوزا آندا اللہ بوا کو نہیں باری کو نہیں چھینی کو نہیں تھوڑا اللہ نے تینوں نکی جی چھینی دیتی تے اینو اندروں مار سو چوزا اندروں آنڈے دے چھلکے نو ٹھونگا ماردا چھلک ٹوٹ گئی چوزا باہر آ گیا ماں نہ چوکدا پیا لدے والے دے کسے سکول چ نہیں پڑھیا گجرالے دے کے کالج کتے نو ویندا ہے تے بھج کے ماں دے پراں چ لک جاندا ہے بلے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہن والیا مینوں دسو کیڑی ذات ہے جن نے آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دتا او کون ہے جن نے سفیدی دا چوزا بنا کے زردی نو خوراک بنایا ہے او کیڑی ذات ہے جن نے نو اندر ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں نے کیڑی ذات ہی جن نے باہر لیا کے نو سجن تے دشمن دیاں تمیزاں دتیاں نے پھر مینوں کہن دے کل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اگیا نا ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشاں مار خچاتی ویکھ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ساری دنیا اللہ پاک اگے آئیو چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تاراں نے
मक्खन दुध मलाइया बंदिया किवें रजना है, ओ बुलाए किवें कंड करके भजना है। ये भज रहा कि नहीं? बोलो भाई थले कट्टा छड़ दिओ कि नहीं, कि तुहानू भी चुआया ही लभ जांदा। भाई थले कट्टा छड़िया, उन्हें दो मुंह मारे, मझ ने पूरा दुध किथे लाया? हवाने च। किदे वास्ते? बंदे वास्ते नहीं, कट्टे वास्ते। बंदे दे मुंह च हवाना पाओ, किन्ना गुलांदी है। थण पाओ हाँ बंदे दे मुंह च। लाया किदे वास्ते? कट्टे वास्ते। जिदे वास्ते लाया सी उन्होंने फड़िया, खिंचा नहीं लता, ते कट्टे नूं मूंह तो फड़ के ना ते थणा नालों खिंच के ला के जाके किले दे बंदे ने मझ दे कोल ही, वो नाले चुमदी है ते नाले आंदी है पुत्र चुप कर, साडे नाल एवें ही होनी है। आप बाल्टी फड़ी सो थले बह गया, उन्हें आने परता के वेख्या मेरा काला तो मेरे अगे बजा, चिट्टा कितों बह गया? इन्हें थड़ फड़िया, मारी धार सीधी, मूँह दे मारी जे कि नहीं? बोलो हुण लग्या चोण ते हवाना लग्या धोण। अल्लाह ने मेरी कुदरत फिर वेख, हवाना दुध ना फुल ये प्रेशर भी बड़ा है, तो मैं थले 4 बोतल ला दित्तियां नहीं, इन्हां बोतलों का मुंह भी ठा है, तो मैं ढक्कन भी कोई नहीं लाया, पर मेरी कुदरत वेख, मैं कभी एक कतरा भी जमीन ते डिगण नहीं हो देता। कदी कतरा डिग्या थना चो, ते हर बंदा भी धार नहीं जो कर सकता, जिन्हों तजर्बा करनी वो नहीं है। हुण लग्या दुध चोण, जिवें कैमरे इन्हां फिट नहीं कीते, जफरी ने ते कामों की तो आए ने साडे भाई, उत्तों भी कैमरा फिट है। मिम्बई ने फरसिम वदमिन लबनन खालिसन शायगल लिशारबीन, एक पासे गोबर दी नाली, पेशाब दी नाली, खून दियां नालियां, दरम्यान च दुध दी नाली। अल्लाह ने मेरी रबूबियत वेख, मैं कदी दुध च गोबर मिक्स नहीं होने दिता, कदी पेशाब का कतरा मिक्स, पेशाब की छिट मिक्स नहीं होने दी, कदी खून का कतरा मिक्स नहीं होने दिता। लाबानन खालिसन, ओए खालस मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दियां लाण दे, खालस दुध मैं देना ते खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडन दे। लाबानन खालिसन, ओ कोड़े साग वाले खालस होई है जरा मझ दे थणा चो, ये अंदर नलके का पानी पा खालस, बोलिया जी ना, ये अंदर नहर का पानी पा खालस, ये अंदर मसीत दियां टूटियां का पानी पा खालस, ये अंदर डियो मरिंडा पैप्सी कोक पा दे फिर भी खालस, जमजम पा दे फिर भी खालस। दुध ओही खालस है जिहड़ा मझ दे थणा चो डायरैक्ट निकलिया है, ते दीन ओही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरैक्ट निकलिया है। बाकी सब नदीर। पट्ठियां दे विच दुध मशीना लगियां ने, काले थणा विच वेखो धारां बगियां ने, दुध विच दही ते दही विच थिंदा ए, मर जाना ही मालिक जिंदा है। ढिडां दे विच भांडे रखे हुए ने, मुर्गी दे विच आंडे रखे हुए ने, किते बनदा पिया बंदा, किते बनदा पिया परिंदा ए, मर जाना ही मालिक जिंदा है। कौन है? कुल हुवल्लाहु अल्लाहु समद लम यलिद व लम यकुल लहू। इस वास्ते ओदे कोलों मंगना, किसी होर कोलों मंगना, और मंगतियां कोलों नहीं मंगना। जिन्हें आप खादा मंग के, उन्हें मंगता मारिया टंग के। किसे को मंगना? जेड़ा किसी कोलों मंगदा, बोलो मंगदा। कुल अराअयतुम इन अखज़ल्लाहु समअकुम व अबसारकुम व खतम अला कुलूबिकुम मन इलाहुन गैरुल्लाह यातीकुम बिही। अल्लाह ने मैं तेरी अखां दी बिनाई खो लवां, कन्ना दी सुनाई, तेरे दिल दी धड़कन नू बंद कर दिया। मन इला तेरा इलाही,
تیری میں بنائی کھوئی ہے نہ بابے نو کہہ بنائی واپس ہی کرا دین من الہ کیڑا الہ لیا کنا دی سنائی واپس کرا دینا اکھاں دی اللہ نے میں دل دی دھڑکن نو بند کر دیتا ہے پوری دنیا دے ڈاکٹر کٹھے کر لے پوری دنیا دے بابے دے پیر کٹھے کر لے جڑی دھڑکن میں بند کر دیتی انہوں نے کہا چلا کے ہی بخار ایک قرآن سورۃ الانعام پارہ 7 اگے اللہ نے کی کیا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم مینوں چھڈ کے جنہاں کو منگدے ہو تھوڑے ورگے بندے ہی نے کوئی دوسری مخلوق نہیں او خالق سارے جگ دا اے او دے در تو سب کچھ لبدا اے اونوں خالق ہونا پھبدا اے اسے دئی سب پیسارے نے ادھر میرے والے دیکھو سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگے پار کنارے نے تے گل بڑی پیاری جے او دا جاری لنگر کھانا اے اونوں کھاندا کل زمانہ اے او دا شان بڑا شہانہ اے او دے درد منگتے کھولو دے درد منگتے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین پھر بگیار پھر دے بے شمار پار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو لومبڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نت کھاندے یارو راج روٹیاں ماشاءاللہ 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 پوری کائنات پوری کائنات نو خوان والا کون ہے وہ بولو تے صحیح ایڈے سونے رب نو چھڈ کے کیوں ایویں لامبے جانا ہے حضرت موسیٰ علیہ السلام بابا جی کہنے لگے اللہ بھوک لگی ہے روٹی چاہیے فرمایا موسیٰ چکیا ہے آسا ہے فرمایا نو پتھر تے مار اللہ ٹوٹ جائے گا فرمایا اج میں کہہ رہا مارتے صحیح ماریا وچوں پتھر پھر ہور مار پھر پتھر 7ویں پتھر دے پیڑ چ کیڑا جدے منہ چ تازہ سبز پتا ہے فرمایا موسیٰ جیڑا رب 7ویں پتھر دے پیڑ چ رزق دے سکدا او تینوں نہیں دے سکدا تے نالے دے کیڑے دے منہ نہ کن لائے آندا کی ہے بیا کیڑا کہہ رہا سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي موسیٰ جی پاک او ذات جڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ مینوں ویندی ہے پئی پاک او ذات جڑی 7ویں عرش تے 7ویں پتھر دے پیڑ چوں میریاں پکاراں پئی سندی ہے پاک او ذات جڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے مینوں بھولدی وی نہیں ماشاءاللہ ماشاءاللہ حضرت عمر کی فرماندے نے وہ صبح گھونسلے جو پرندے اڑتے ہیں نا تو خالی پوٹا لے کے اڑتے ہیں تو ایویں ہی نسیا پھرنا ہے دکان دی سیل کٹ بابا جی توید دیا جی سیل کٹ ہو گئی ہے وہ بھی اگو ریٹ ہے 5000 والا لینا کہ 10000 والا لینا آدھا جڑا چنگا وہ دیو 10000 والے 2 لے لے انہوں 20000 دیا ہے رب اگے استغفار نہیں سو کی تھی استغفر اللہ واتوب الیک میرے پیغمبر نے فرمایا من اکثر الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ورزقہ من حیث لا یحتسب تو استغفار کثرت نہ کر دنیا دے سارے غم دور کراں گا ساریاں تنگیاں نو آسانیاں چ بدلاں گا رزق اتھوں دیاں گا جتھوں وہم و گمان بھی نہیں کردا وہ بھی آندا ایک پکھے نہ بن چنی جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا تاکہ پار تھلے رکھ چنی جو پار پے گا تیرا بیڑا گرک ہو جائے گا آقا فرماندے نے صبح پرندے اڑتے نے گجراں والے دے باسیو سنو حدیث پرندے خالی پوٹا لے کے اڑتے نے انہاں دے کوئی کارخانے نہیں کوئی دفتر نہیں بولو کوئی فیکٹریاں شام پیندی ہے پوٹا بھر کے واپس اپنے گھونسلیاں چ فرمایا تیرا توکل نہ پرندیاں وانگو ہو جائے میں تینوں زمین دی دھرتی تے بھکھا مرن ہی نہ دیا ادھر ویکھ لے ہن ویکھ لے کھانا کھائی جاندا ہے
मां दा दुध पीवी जांदा अवे तेरा बंदोबस्त किने कीता ही इत्थे कोई तीसरा है ही अज रब दियां सिफतां खो खो के मखलूक च पाने मसीते आउंदे आ ते की पढ़ने इय्याका नअबुदु अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमान पढ़ लो मालिकी इय्याका नअबुदु व इय्याका नस्तईन पढ़ दियो कि नहीं वो पढ़ने ना सारे ही पढ़ने एदा तर्जमा की खास हम तेरी ही इबादत करने तेरे कोलों ही मदद मंगने इत्थे 5 टाइम वादा कीते बाहर निकलना है या रसूल अल्लाह मदद दे नारे पिया मारना है या अली मदद पिया कहना है इत्थे 5 टाइम वादा कीते तेरे कोलों ही मदद मंगने कदी आना इमदाद कुन अज दीनो दुनिया शाद कुन या शेख अब्दुल कादरा मेरे आ दोस्ता या नमाज च इय्याका नअबुदु व इय्याका नस्तईन पढ़ना छड़ दे या मखलूक कोलों मदद मंगनी छड़ दे कोई तबर्राबाजी नहीं कोई किसी नू गाली नहीं जेड़ी फातिहा नमाज च पढ़ना एदा तर्जमा ही समझ ले रब्बे किबरिया दी कसम तू रब नाल शिरक नहीं कर सकदा सिर्फ कुरान का तर्जमा पढ़ ले अल्लाह ने 7वें पारे च 18 नबियों का नाम लैके किया वलो अशरकू लहबिता अन्हुम अगर 18 नबी भी मेरी जात में शिरक कर दे इन्हां दी जिंदगी दे अमाल भी तबाह बर्बाद कर देंदा ते अगे जाके अल्लाह ने कहा मेरे महबूबा मैनू तेरे नाल प्यार बड़ा है मुहब्बत बड़ी है मैं तेरी हर अदा नू अपना कुरान बना दिता है लेकिन मेरा प्यार ते कानून ते ज़ाब्ता अपनी ओ की है ला इन अशरकता ला यहबतन्ना अमालुक सोनिया तू ही मेरी जात ना शिरक करेगा मैं तेरी जिंदगी दे अमाल भी तबाह बर्बाद कर देंगा शिरक दी माफी उस नबी नू नहीं जिदा कलमा पढ़िया ते तेनू मैनू है जा तीसरे पारे की आखिरी आयत का तर्जमा कर जाके पढ़ के सोई अल्लाह तेरा मुशरिक मेरी जमीन नू सोने ना भी पढ़ते मैं मुशरिक का सोना भी कबूल नहीं करना पूरी कायनात का मालिक कौन है बोलो यूलिजुल लैल फिन नहार व यूलिजुन नहार फिल लैल व सखर अश-शम्स वल कमर कुल्लु यजरी लिअजलिन मुसम्मा ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम लहुल मुल्क वल्लज़ीना तदून मिन दूनिही मा यमलिकून मिन कितमीर कितमीर दा माना समझदे हो बोलो तो सही खजूर दी गिटक वेखी जे ਉਹਦੇ ਵਿੱਚ एक धागा ਹੁੰਦਾ ਤੇ गिटक ਦੇ ਉੱਤੇ एक पतली जी झिल्ली ਹੁੰਦੀ है रब आंदे ने मैनू छड्ड के जिन्ना को मंगना ये धागे ते छिलके दे भी मालिक नहीं ये कुरान है तर्जमा गलत होए पूरी जिंदगी में अहले हदीस के स्टेज ते नहीं आवांगा जाओ कुरान पढ़ो जेड़े छिलके दे मालक नहीं धागे दे मालक नहीं वो 5 किलो का मुंडा किथों दे सकते हैं अगली आयत सुनो अगली इन तदूहुम ला यसमाउ दुआकुम वलौ समिउ मस्तजाबु लकुम व यौमल क़ियामा यकफुरून बिशिरकिकुम वला युनब्बिउका मिस्लु खबीर अल्लाह ने जदों तुसीं इन्हां नूं पुकारदे हो ला यसमाउ दुआकुम ये तुहाड़ियां पुकारां नहीं सुनते वलौ समिउ मस्तजाबु लकुम व यौमल क़ियामा अगर सुन लैन ते क़यामत तक जवाब यकफुरून बिशिरकिकुम ऐ जिहड़ा शिरक कर रहे हो अल्लाह ने मैं सारे बाबियां नूं क़यामत नूं इकट्ठिया करना है मैं रब ने पूछना तुसीं आखिया सी साडियां कबरां ते उरस कराया जे मेले कराया जे बकरे छतरे दिया जे कुआलियां कराया जे चादरां चारिया जे कुरान आंदा यकफुरून बिशिरकिकुम ए तेरे शिरक तो सारे बाबे इनकार कर देंगे तर्जमा जे तर्जमा अगर गलत होए मेरी वो सजा जड़ी चोर दी सजा अगर तर्जमा ठीक है फिर अपना अकीदा तो ठीक करो ना यार
پوری کائنات دا مالک کون؟ ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی ہور شریک نسانی کائی ہے، مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پیا دیندا ایک نگران اس دا، کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے، باہر نکلے چوں چوں کردا بچائے، بلی نو ویکھ کے ماں ول پجدا نسدا اے، آ گیا خا مالک آ گیا خالق، بلی نو ویکھ کے ماں ول نسدا پجدا اے، آ گیا دشمن ماں نو دسدا اے، اے سجل دشمن دی اینو کنے گل سمجھائی اے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ آنڈا ویکھیا جے کہ نہیں؟ بولو دے صحیح، کوئی آنڈے ہو بولو، آنڈے کنیاں چیزاں نے؟ دو، ایک سفیدی تے ایک الگ نے، مکس نے، الگ نے نا۔ آنڈے نو لوڈ کرنے ہلیا لایا تے پھر شاپر چ پا کے پھر آندا ہی ہلاندا رہے، اتو آواز آندی ہے میری قدرت ویکھ، آنڈے نو اینا ہلائے میں دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا، تے جے آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے پھر کی آنے ہیں؟ آنڈا گندا ہے، جی میں مشرق گندا ہے آنڈا بھی گندا ہے، کتھے سٹنے گندے آنڈے نو؟ روڑی تے گندی نالی چ گندی ٹوکری چ، اللہ نے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی، نہیں تے تینوں بھی گندا آنڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا گا۔ پھر یہی آنڈا ہوندا ہے کتھے مرغی تھلے، فارمی نہیں، فارمی جو کوئی چیز پیدا نہیں جو نہ دا ماں نہ پیو، فارمی نہ کھوایا کرو، ہاں فارمی کھا کے پھر توحید بیان نہیں ہوتی، بول دے نہیں، توحید سننی ہے تو دیسی کھوایا کرو۔ اللہ دیسی آنڈا مرغی تھلے ہے 18 دن 19 دن گزرے، جڑی آنڈے دی سفیدی ہے نا او دا چوزا بنتا ہے، زردی دا نہیں، او دا چوزا بن نکی جی چونج بن گئی، پہنچے بن کے اتنے ریشم ورگی لوئی ہو گئی، تے جڑی زردی ہے نا اللہ اس چوزے دی آنڈے دے اندر خوراک بنا دیندے نے، پھر آندے اللہ نے چوچیا باہر آ بھائی، چوزا آندا اللہ بوا کو نہیں، باری کو نہیں، چھینی کو نہیں، تھوڑا اللہ نے تینوں نکی جی چھینی دیتی تے اینو اندروں مار سو، چوزا اندروں آنڈے دے چھلکے نو ٹھونگا مارتا، چھلک ٹوٹ گئی، چوزا باہر آ گیا، ماں نہ چوکدا پیا، لدے والے دے کسے سکول چ نہیں پڑھیا، گجراں والے دے کے کالج، کتے نو ویندا ہے تے بھج کے ماں دے پراں چ لک جاندا ہے، بلے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ چھپ جاندا، رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہن والیا مینوں دسو کیڑی ذات ہے جن نے آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دتا؟ وہ کون ہے جن نے سفیدی دا چوزا بنا کے زردی نو خوراک بنایا ہے؟ وہ کیڑی ذات ہے جن نے نو اندر ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں نے؟ کیڑی ذات ہی جن نے باہر لیا کے نو سجن تے دشمن دیاں تمیزاں دتیاں نے؟ پھر مینوں کہن دے قل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اگے آنا ماں دے پیٹ دی پیکنگ کوپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پیشاں مار خچاتی ویکھ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی، پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ساری دنیا اللہ پاک اگے آئیو چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو، گوبر پیشاب خون تے اونا تھاواں نو، خون پیشاب دیاں اندر نہراں نے،
کالے تھنا وچوں نکلیاں چٹیاں دھاراں نے مکھن دودھ ملائیاں بندیا کیویں رجنا ہے او بلائے کیویں کنڈ کر کے بھجنا ہے یہ بھج رہا کہ نہیں بولو بھائی تھلے کٹا چھڑ دیو کہ نہیں کہ تھانوں بھی چوایا ہی لب جاندہ بھائی تھلے کٹا چھڑیا انہیں دو منہ مارے مجھ نے پورا دودھ کتھے لایا حوانے چ کدے واسطے بندے واسطے نہیں کٹے واسطے بندے دے منہ حوانہ پاؤ کنا گلاندی ہے تھان پاؤ ہم بندے دے منہ لایا کدے واسطے کٹے واسطے جدے واسطے لایا سے انہوں پھڑیا کھچیا نہیں لتا تے کٹے نو منہ تو پھڑ کے نہ دے تھنا نالوں کھچ کے لا کے دے جا کے کلے دے بندے نے مائی دے کولی وہ نالے چوم دیئے دے نالے آندیئے پتر چپ کر ساڑھے نہ ایویں ہونی ہے آپ بالٹی پھڑی سو تھلے بہ گئے انہیں آنے پر تاکہ ویکھیا میرا کالا تے میرے اگے بجا چٹا کتھوں بہ گیا ہے انہیں تھڑ پھڑیا ماری تار سی دی منہ دے ماری یہ کہ نہیں بول لو دے ہون لگا چون تے حوانہ لگا تون اللہ نے میری قدرت پھیر ویکھ حوانہ دودھ نہ پھول لے یہ پریشر بھی بڑا ہے تے میں تھلے 4 بوتلاں لا دیتیاں نہیں انہاں بوتلاں دا منہ بھی ٹھائے تے میں ٹکن بھی کو نہیں لایا پر میری قدرت ویکھ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا کدی قطرہ ڈگیا تھنا چو تے ہر بندہ بھی دھار نہیں جو کر سکتا جنہوں تجربہ کرنی ہو نہیں ہے ہون لگا دودھ چون اج میں کیمرے نہ فٹ نہیں کیتے اج ظفری نے تے کاموں کی تو آئے نے ساڑھے پائی اتوں بھی کیمرہ فٹ ہے من بین فرس و دم لبنا خالصا شائغل للشاربین ایک پاسے گوبر دی نالی پیشاب دی نالی خون دیاں نالیاں درمیان چ دودھ دی نالی اللہ نے میری ربوبیت ویکھ میں کدی دودھ چ گوبر مکس نہیں ہون دیتا کدی پیشاب دا قطرہ مکس پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی کدی خون دا قطرہ مکس نہیں ہون دیتا لبنن خالصن اوے خالص میں دینا تے سبیلا غیر اللہ دینا دیا لان دے خالص دودھ میں دینا تے کھیرا غیر اللہ دینا دیا پکا کے ونڈن دے لبنن خالصن او کوڑے ساگ والے خالص ہوئی ہے جرا مجھ دے تھنا چو یہ دے اندر نلکے دا پانی پا خالص بولیا جی نا یہ دے اندر نہر دا پانی پا خالص یہ دے اندر مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص یہ دے اندر ڈیو مرنڈا پیپسی کوک پا دے پھر بھی خالص زمزم پا دے پھر بھی خالص دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے باقی سب ندیر پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو دھاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھیندا اے مر جانا ہی مالک زندہ ہے ٹھڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ اے مر جانا ہی مالک زندہ ہے کون ہے قل هو اللہ اللہ الصمد لم یلد ولم یکن لہ اس واسطے او دے کولو منگنا ہے کسے ہور کولو منگنا اور منگتیاں کولو نہیں منگنا جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹانگ کے کسے کو منگنا ہے جڑا کسے کولو منگدا بولو منگدے قل ارائیتم ان اخذ اللہ سمعکم و ابصارکم وختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی اللہ نے میں تیری اکھاں دی بینائی کھولواں کنا دی سنائی
تیرے دل دی دھڑکن نو بند کر دیا من الہ کیڑا الہی تیری میں بنائی کھوئی ہے نہ بابے نو کہہ بنائی واپس ہی کرا دینا من الہ کیڑا الہی لیا کنا دی سنائی واپس کرا دینا اکھاں دی اللہ نے میں دل دی دھڑکن نو بند کر دیتا ہے پوری دنیا دے ڈاکٹر کٹھے کر لے پوری دنیا دے بابے دے پیر کٹھے کر لے جڑی دھڑکن میں بند کر دیتی انہوں نے کہا چلا کے ہی بخار ایک قرآن سورۃ الانعام پارہ 7 اگے اللہ نے کی کیا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم مینوں چھڈ کے جنہاں کو منگدے ہو تھوڑے ورگے بندے ہی نے کوئی دوسری مخلوق نہیں او خالق سارے جگ دا اے او دے در تو سب کچھ لبدا اے اونوں خالق ہونا پھبدا اے اسے دئی سب پیسارے نے ادھر میرے والے دیکھو سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگے پار کنارے نے تے گل بڑی پیاری جے او دا جاری لنگر کھانا اے اونوں کھاندا کل زمانہ اے او دا شان بڑا شہانہ اے او دے در دے منگتے بولو دے در دے منگتے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین